نبی پاک دے سامنے نبی پاک دا چاچا ہے اور صرف چاچے والا رشتہ نہیں لوگو، اللہ دے نبی دا محسن بھی ہے، نبی پاک دے احسانات بھی کیتے ہیں، اگرچہ کافر ہیں لیکن اللہ دے نبی دی عزت کریں دن، اللہ دے نبی دا احترام کریں دن، چاچا ہومن دی وجہ تو بھی تے محسن ہومن دی وجہ تو بھی اللہ دے نبی دے سامنے آیا بیٹھے جندہ نام ابو طالب ہے، آکے ہاتھ کڑے کر دیتے ہیں، اے میرا بھتریجا جتوں تک تھی سکے میں تیرا ساتھ دیں داری ہوں، جتوں تک ہو سکے میں تیری حمایت کریں داری ہوں، لیکن ہن میں مجبور ہو گئی ہوں، ساری برادری میرے دروازے تے آپ ہے کہ بہ گئی ہے، سارے قریشی میرے دروازے تے کٹھے ہو کے آگئے، میری ساری برادری دے ودکے تے ودیرے تے سردار آگئے تے آکے ہی کو مطالبہ چاہتی ودن، جے رشتہ منگے تے اساں سونا رشتہ دے ون واسطے تیار ہیں، جے عہدہ منگے تے اساں عہدے دیون واسطے تیار ہیں، جے سرداریاں منگے تے اساں سرداریاں دیون واسطے تیار ہیں، جے پیسہ تے دولت منگے تے اساں پیسہ تے دولت دیون واسطے تیار ہیں، ہکو ساڈا مطالبہ ہے اے جڑی دعوت توحید گھن کے ہیں، ہکو کو توحید دی دعوت کولوں روک ونجے، چلو اے گال نہیں منیندا، ایک گال من گھنے اپنے اللہ دا پرچار کریندا راوے، اپنے اللہ دی توحید بیان کریندا راوے، لیکن سارے معبوداں کو کشے نہ آکھیں، سارے الہاں کو کشے نہ آکھیں، سارے بتاں کو کئی قسم دی کوئی گال نہ کرے، ساری عبادت دے اوتے کئی قسم دی کوئی گال نہ کرے، سارے الہاں دی نفی نہ کرے، اپنے رب دی عبادت کریندا راوے، سکوں کوئی اعتراض نہیں، اپنے اللہ کو جیویں منیندا راوے، سکوں کوئی اعتراض نہیں، دولت بھی دیندے ہیں، پیسہ بھی دیندے ہیں، مال بھی دیندے ہیں، رشتہ بھی دیندے ہیں، عہدے تے سرداریاں بھی دیندے ہیں، ہکو مطالبہ ہے سارے معبوداں کو کوئی گال نہ کرے، سارے خلاف کئی قسم دی کوئی گال نہ کرے، چاچا منت بیٹھا کریں دے لوگو، چاچا ترلے بیٹھا کریں دے لوگو، آج میرے معاشرے چوی کئی میرے بھیرا ایسے ہیں، آدھے کیا کریں یار میڈا بھی میں کو بھی پتا ہے بندہ مشرک ہے، لیکن دھی دا رشتہ دیون پہ کیونکہ چاچا ٹر کے آ گیا، دھی دا رشتہ دیونا پہ کیونکہ ماما ٹر کے آ گیا، برادری دا فلانا بندہ آ گیا، اندے منہ دی وجہ تو اندے ملازے دی وجہ تو اندے تعلق دی وجہ تو مجبور تھی گیا تھے کم کی تیمی، بس مجبور تھی گیا ہم انہاں دی دعوت تے ونجنا پہ گئے، بس مجبور تھی گیا ہم تعلقات کلان دے چاول کھاونے پہ گئے، کل خانی دیا پلیٹاں کو تچھنا پہ گئے، حضرات دی وقار ذرا سنو میرے مصطفیٰ دے سامنے، اللہ دے نبی دا سکا چاچا ہے تے محسن بھی اللہ دے نبی دا تے منت تے ترلا بیٹھا کریں دے، پوری برادری میرے دروازے تے آئی ہیں تے ہکو مطالبہ ہے جیویں کریں دے عمل کریں دا راوے، جو کچھ منگے اساں دیون واسطے تیار ہیں تے سارے معبودان دے خلاف کوئی گال نہ کرے، اللہ دے نبی دی غیرت توحید دیکھو لوگو، اللہ دے نبی دی توحید نال محبت دیکھو لوگو، اللہ دے نبی دی اپنے پروردگار نال پیار دیکھو لوگو، ایویں آسمان تو اللہ رحمت دے فرشتے نہ بھیجیندا، ایویں آسمان تو اللہ مدد واسطے فرشتے نہ بھیجیندا، جے تساں چاہندے ہو دشمن دے مقابلے چ اللہ تہاڈی مدد کرے، جے تساں چاہندے ہو تو اکو اللہ کامیابی دے تے تہاڈے دشمن کو ناکام کرے، توحید نال پیار کرو، اللہ نال پیار کرو، اپنے دل وچ اپنے رب دی توحید دی غیرت پیدا کرو، اللہ دے نبی نے فرمائے چاچا ایتے دولت دی فرمائے دولت دیاں آفراں بیٹھے دیندن، ایتے رشتے دیاں آفراں بیٹھے دیندن، ایتے پیسے دیاں آفراں بیٹھے دیندن، او میرا چاچا میرے ایک ہاتھ دے اوتے سورج رکھ دیون تے بے ہاتھ دے اوتے چاندر رکھ دیون، حالانکہ ہو ہی نہیں سکدا، ناممکن ہے، اے ناممکن کو ممکن بنا بھی دیون، ایک ہاتھ دے اوتے سورج ہووے بے ہاتھ دے اوتے چاندر ہووے تے آکھن اللہ دی توحید دی دعوت کو چھوڑ دے، میرا چاچا اے چاندر میرے ہاتھ دے اوتے آ سکدا ہے، سورج میرے ہاتھ دے اوتے آ سکدا ہے، لیکن میں رب دی توحید والی دعوت کو نہیں چھوڑ سکدا، میں اپنے رب دے جتنے بھی معبودان نے باطلائن اللہ دے مقابلے دے اندر میں انہاں دی نفی کو نہیں چھوڑ سکدا، لوگوں ساڈا تے کلمہ ہی لوگاں دی نفی تو شروع ہوندا ہے، لا الہ الا اللہ
کوئی معبود نہیں ہے، کوئی چھوٹا معبود نہیں، کوئی بڑا معبود نہیں، کوئی امیر بھی معبود نہیں، کوئی غریب بھی معبود نہیں، کوئی بڑے تو بڑے کمالات رکھن والا معبود نہیں، لا الہ، کوئی نہیں ہے معبود الا اللہ، کوئی نہیں ہے مشکل کشا، کوئی نہیں ہے حاجت روا، کوئی نہیں ہے نفع اور نقصان کا مالک، کوئی نہیں ہے موت اور حیات کا مالک، کوئی نہیں ہے عزت اور ذلت کا مالک، لا الہ الا اللہ، دنیا کوئی معبود نہیں سوائے اللہ دے، صرف اللہ ہی معبود ہے لوگو، صرف اللہ ہی خالق ہے لوگو، صرف اللہ ہی نفع نقصان دا مالک ہے لوگو، صرف اللہ ہی موت و حیات دا مالک ہے لوگو۔ اپنے دلائیں چ اللہ دی توحید دی غیرت پیدا کرو، اپنے دلائیں چ اللہ دی توحید دے بارے جذبہ پیدا کرو۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی توحید دے معاملے کیویں غیرت مندن لوگو۔ دوجی روایت تے غور کرنا، حدیث صحیح بخاری دے اندر موجود ہے، اللہ دے نبی ایک نوارے کو خوشی والی جگہ تے تشریف گن گئے، چھوٹیاں چھوٹیاں معصوم بالڑیاں نے نبی پاک دی شان وچ اشعار آکھن، اللہ دے نبی دی شان وچ شعر پڑھن، نبی پاک نے سنن، لیکن انہاں شعراں دے اندر چھوٹیاں جیاں بالڑیاں نے ایک شعر بھی پڑھے، فینا نبیون فینا نبیون یعلم ما فی غد، او لوگو سادے اندر انجا ایک نبی تشریف گھن لے جڑا کل دے حال بھی جان دے، جڑا کل دیاں خبراں بھی جان دے، کل کیا تھی ونے او نبی کو علم ہے، او نبی جان دے۔ ذرا غور کرے لوگو، پہلے نبی پاک دی شان بیان تھی دی رہی ہے، اللہ دے پیغمبر خاموش رہی ہیں، نبی پاک نے کوئی بات نہیں کیتی، جڑے ویلے انہاں اللہ دے نبی دی شان کو رب دی شان دے نال ملاون دی کوشش کیتی ہے، جڑے ویلے انہاں چھوٹے بالنے نے اے جملہ بولے، سادے چینجا نبی بھی موجود ہے جڑا کل دیاں گل ہی جان دے۔ اللہ دے نبی نے نہیں فرمایا چلو کوئی مسئلہ نہیں، چھوٹیاں جیاں بالنیاں تے ہیں، انہاں کو کیا پتہ عقیدے دا، انہاں کو کیا پتہ انہاں گالی دا۔ اللہ دے نبی خاموش نہیں ہو گئے لوگو، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فوراً انہوں کو روک کے کیا فرمائے، آپ نے فرمایا ما یعلم غد الا اللہ، کل دیاں خبراں جانن والا میں نہیں، کل دیاں خبراں جانن والا کوئی اور نہیں، کل دیاں خبراں جانن والا صرف اللہ ہے، کل دے معاملات جانن والا صرف اللہ ہے۔ لوگو رب دی توحید دے بارے غیرت پیدا کرو، اللہ دی توحید دی عزت بلاؤ اپنے دل دے اندر، اللہ تو کو دلاں دا سکون عطا فرما دے سی۔ کیویں رب دی توحید دی عزت بلاونی ہے اپنے دلاں دے اندر لوگو، ایک بھی حدیث سنو جو کہ صحیح بخاری دے اندر موجود